بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، ویڈیو دیکھنے سے پہلے اگر ابھی تک آپ نے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو دبانا مت بھولیے گا۔ اس طرح ہماری ویڈیوز اور نوٹیفیکیشن آپ تک بلا رکاوٹ پہنچتی رہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔
فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کسے واسطے رکھنا اکھ میلی، کسے واسطے رکھنا اکھ میلی، جے کر چاہنا جنت دی سیر ہوئے، ہر وقت ہووے ایہو دل اندر سب دا بھلا ہووے، سب دی خیر ہووے، تے کر کے بھلا رکھے آس بہتری دی، ان دی رحمتاں دی لہر بہر ہووے، غسل کریا بلا میل نہیں لاندی، بوہے وگدی بھاویں نیر ہووے. اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا. اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو عقیدہ توحید عطا فرمایا. اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے امام اعظم، قائد اعظم، خطیب اعظم، مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنائے. پیارے بھائیو، نواں سال 2020 اسی گزار کے 2021 دا آج پہلا دن ہے. میں دعا کرنا کہ میرا سونا اللہ اس سال دے اندر سانو زیادہ تو زیادہ نیکیاں کرن دی اللہ توفیق دے وے. پیاریو، کوئی چیز بھی دنیا تے آندی ہے تے پیغام کچھ نہ کچھ اسباق اور پیغام لے کے آندی ہے، اور جو بھی دنیا تو جاندا ہے کوئی نہ کوئی انسان نو سبق دے کے جاندا ہے. 2021 نواں سال چڑھے ہے اور ان دے حوالے دے نال ہی میں اج چند رستے تھانوں بتانے نے. کوئی رستہ تھانوں بتاندا ہوئے گا، اس رستے تے چل کے بندہ اکاڑے پہنچ جاندا ہے. کوئی بندہ تھانوں رستہ بتاندا ہوئے گا، اس رستے تے چڑھ کے بندہ لاہور پہنچ جاندا ہے.
کوئی تانوں رستہ بتاندہ ہوئے گا اس رستے تے بندہ چل کے کراچی پہنچ سکتا ہے کوئی رستہ تانوں بندہ بتائے گا اس رستے تے چل کے مکہ مدینہ دی بھی سیر کر لو گے لیکن میں آج تانوں او رستے دسن آیا جنہ رستیاں تے بندہ چل کے جنت تے چلا جاتا ہے ہر بندے دا اے دل کردا ہے ہر بندے دی تمنا اور آرزو ہے کہ اللہ گنہگار بڑے آئے سیاہکار بڑے آئے اللہ غلطیاں بڑیاں نے اللہ جنت وچ داخل کر دے میں تانوں اج چند رستے دساں گا جنہ رستیاں تے بندہ چل کے جنت وچ داخلہ لے لے پیارے بھائیو اے رستیاں دی اہمیت دا تانوں تاں پتہ چلے گا جے تھوڑا جا جنت دا تعارف کرواواں تا جنت کی ہے جنت دنیا کائنات دی خوبصورت جگہ اکٹھیاں کر لو بڑے بڑے خوبصورت ملک بڑیاں بڑیاں سونیاں تھاواں جڑے بندے سیر و سیاحت تے جاندے نے انہاں نوں سارا علم ہے کہ رب نے کتنے قدرتی سونے خوبصورت مناظر بنائے ہوئے پورے جہان دی خوبصورت جگہ اکٹھیاں ہو جان جنت دے ایک گٹھ دی تھان دا بھی مقابلہ نہیں کر سکتی اور ان دے اندر جیڑیاں نعمتاں ایک نعمت دس جاواں تے تیری عقل تنگ رہ جائے رب نے ان دے اندر جیڑیاں حوراں بنائیاں نے نا حوراں ساڈے واسطے او اتنیاں حسین و جمیل نے کہ جدو حور پانی پیے گی تے گڑا اتنا سفید ہے کہ پانی تھلے جاندہ نظر آئے گا آج کل اسی زہری حسن تے لاگ گئے کریمہ والے حسن تے لاگ گئے او اصلی حسن ہے جنت بتی بتی دا کوئی سسٹم نہیں ہونا ہو رہی ہون گیا ہونا دے وجہ دے نال تیرے محلات روشن رہن اور بندہ با یک وقت پتہ نہیں کتنے کتنے مڑ پھڑ کھا جائے گا ڈکار آئے گا ہلکا جا خوشبودار پسینہ آئے گا جن دی خوشبو کستوری نالوں بھی زیادہ ہوئے او ہر شے حلق بندے دا دل کرے گا اللہ اے فلاں میں پھڑ کھانا ہے میرا دل کردہ پہ میں پھڑ کھانا ہے او درخت خود ٹردہ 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 زمین چیردہ چیردہ آ جائے گا ان دے کوڑ اور این لٹک جان گیا اکھے گا اللہ اے خاپے لوے میں ہاتھ بھی نہیں ہلانا خاپے کٹی جاوے جدو فرشتے سونے دیاں چھریاں تے پلیٹا لین کے آن گئے بندہ کہے گا نہیں رب اپنی قدرت دے نال کٹ دے وے منہ تک بھی رب خود لے آوے اپنی قدرت دے نال اللہ آندہ ہے ہون بس منہ تا ہلا لے گا کدی رب نے موقع دیتا انشاءاللہ عن قریب تو انہوں جنت دے نظارے کرانے انشاءاللہ لیکن نواں سال آئے میں آکھا تو انہوں نوے سال نوے رستے دے ماں جنہ رستے آتے بندہ چال کے جنت دے رستے تے بندہ چال پاؤ پہلا رستہ سنو سبحان اللہ پڑھو میں حدیث پڑھا ان للہ 99 اسماء مئتا الا واحدا ما احصاها دخل الجنہ صحیح بخاری دے اندر روایت ہے کہ میرے سونے نبی فرما رہے نے میرے پیارے نبی فرما رہے نے میرے اللہ نبی فرما رہے نے میرے مٹھے نبی فرما رہے نے جنہ دے منہ دے اندروں سچ تو علاوہ کنی کوئی گل نکلی نہیں ہے میرے سونے نبی نے فرمایا جڑا بندہ اللہ پاک دے
99 नामां नूं ज़बानी याद कर लवे, अल्लाह दे 99 नामां नूं ज़बानी याद कर लवे, मेरा अल्लाह इनाम उन्हों के देगा, मेरा अल्लाह फायदा उन्हों के देगा, मेरा अल्लाह इवार्ड उन्हों के देगा, अल्लाह उन्हों गिफ्ट के देगा। अल्लाह दे तू मेरे 99 नामां नूं ज़बानी याद कर ले बंदे, जदों कल क़यामत दिन आएगा ये 99 नामां दी याद करन दी बरकत दे नाल मैं तेनों जन्नत च दाखिल कर दियांगा। हाँ हाँ जवान आयो, जवान आयो, बुजुर्ग भी आयो, पेंडू लोग हो, बड़े बड़े औखे काम कर लेंदे हो, फुल सर्दी पै रही है, अंदर भी बंदे दी गुलियां ठर रही ने, और प्यारे भाइयों बंदे नूं बहुत ज्यादा सर्दी लगनी है। जनाब जमीन च जाके पट्ठे भी ता वड लेंदे हो, पानी भी ता ला लेंदे हो, जमीन च हल भी ता चला लेंदे हो, अपने काम काज भी कर लेंदे हो, धुंध दे दिनां दे अंदर मोटरसाइकिल भी दौड़ा लेंदे हो, बड़े बड़े औखे काम कर लेंदे हो, बड़े बड़े दुनिया दे औखे मजमून पढ़ लेंदे हो, लेकिन उन्हां दा फायदा कोई नहीं, फायदा कोई नहीं, ज़ारी फायदा है। लेकिन जेड़ा बंदा अल्लाह पाक दे 99 नामां नूं ज़बानी याद कर लेगा, अल्लाह पाक नूं जन्नत च दाखिल कर देवेगा। पहला रास्ता ये है कि जेड़ा बंदा अल्लाह दे 99 नामां नूं याद करेगा, मेरा अल्लाह उस बंदे नूं जन्नत दाखिल कर देवेगा। दूसरा रास्ता की है? हाँ हाँ मैं फिर हदीस पढ़ना चाहना, आज मेरा दिल करदा पे मैं तेरे सामने ओ हीरे रखा, मैं तेरे सामने ओ जवाहरात रखा, मैं तेरे सामने ओ फुल रखा, मैं तेरे सामने ओ मोती रखा, जेड़े मोती मेरे नबी दी ज़बान चों निकले ने, जेड़े मोती मेरे नबी दी ज़बान चों निकले ने। हाय मेरे प्यारे भाइयों, कुर्सी फी दुबुर कुल्ली सलाती मकतूबतिन लम यमनऊहु मिन दुखूलिल जन्ना इल्ला अन यमूत। मेरे नबी ने फरमाया जेड़ा बंदा हर फर्ज नमाज तो बाद जुमा हारी गौर दे नाल सुनन दे काबिल होंदा है, इसलाई जुमा होंदा है, लेकिन अज इसलाई भी जुमा ते मिठा जुमा है। मैं आख्या मैं अपने मुक्तदियां नूं 2 मुसलसल कौड़े जुमे सुनाए ने, मैं कौड़ा मौजू तैयार करके छड्ड आया, मैं आख्या नहीं मैं मिठा मौजू देना चाहना और इसलाई मौजू भी होवे। हाय मेरे प्यारे भाइयों, जे मेरे नबी ने फरमाया जेड़ा बंदा हर फर्ज नमाज तो बाद यानी फजर दी नमाज पढ़ी है, उस तो बाद जोहर दी नमाज पढ़ी है, उस तो बाद असर दी नमाज पढ़ी है, उस तो बाद मगरब दी नमाज पढ़ी है, उस तो बाद इशा दी नमाज पढ़ी है, उस तो बाद अल्लाह दा जेड़ा बंदा 5 नमाज़ां यानी जेड़ी फर्जी नमाज आए उन्हां तो बाद ऐतल कुर्सी दी तलावत कर लवे, उनदी जनाब जिंदगी दे दरमियान और जन्नत दे दरमियान मौत आए ले, या उस बंदे नूं मौत आएगी जेड़ा बंदा हर नमाज तो बाद ऐतल कुर्सी दी तलावत कर दे, मेरा अल्लाह या मौत आएगी इस बंदे नूं जन्नत च दाखिल कर देगा। बड़े बड़े मसरूफियात ने, बड़े बड़े तेरे जिंदगी दे काम ने, बड़े बड़े तेरे मशगले ने, बड़े बड़े तेरे मामलात ने, मैनू इल्म है तू बहुत ज्यादा मसरूफ है, लेकिन कुछ टाइम भी नहीं लगता, 2 मिनट तू पहले ऐतल कुर्सी दी तलावत मुकम्मल हो जाती है। हर फर्ज नमाज तो बाद अगर तू ऐतल कुर्सी दी तलावत कर लेगा या तेनों मौत आएगी, मेरा अल्लाह तेनों जन्नत च दाखिल कर देगा। 2 रस्ते में तेरे सामने पेश कर देते ने और तीसरा रास्ता तेरे सामने रखना चाहना, वो भी नबी दी हदीस पढ़ के, सूरतुम मिनल कुरआनी मा हिया इल्ला सलासूना आयतन खासमत आसाहिबिहा हत्ता अदखलतहुल जन्ना वहिय तबारक।
ہاں ہاں تسی آندے نے مولانا صاحب اسی بڑے مصروف ہے 5 ٹائم ایتل کرسی دی تلاوت نہیں ہوندی لو میں ایک اور سوکھا کام تینوں دس دینا آئے حدیث بھی بڑی کمال دی حدیث ہے میرے نبی نے فرمایا جڑا بندہ 30 ایتاں والی سورت تلاوت کر لے ہن 30 ایتاں قرآن دے اندروں سورت ملک دی ایتاں نے جڑا بندہ سورت ملک دی تلاوت کردا رہے گا سورت ملک پڑھدا رہے گا 29ویں سپارے دی پہلی سورت جیڑی ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر جیڑا بندہ ان دی تلاوت کردا رہے گا جدوں کل قیامت دن آئے گا نہ ماں کام آئے گی نہ باپ کام آئے گا نہ رشتہ دار کام آن گے نہ یار کام آن گے نہ بیلی کام آن گے نہ پیسہ کام آئے گا اے صورت رب دے سامنے کھڑی ہو جائے گی کسے نو جرت نہیں ہو رہی کہ رب دے سامنے کھڑا ہو جاوے اے صورت ملک رب سامنے کھڑی ہو جائے گی آکے گی اللہ میں تیری کلام ہاں کہ نہیں اللہ کہے گا میری کلام ہے آکے گی اللہ تیرے قرآن دی صورت ہاں کہ نہیں اللہ کہے گا جی صورت ہے دزئی اللہ میں کہ بندے سامنے شفارش کر رہی ہوں حدیث دا لفظ نے ان خاصمت صورت رب دے سامنے جھگڑا کرے گی تیرے بارے میرے بارے جڑا پڑھ دے صورت ملک نو ان دے بارے صورت لڑائی کرے گی اللہ اتنے تو ڈر دا مارا کوئی بولتا ہی نہیں پیا صورت لڑائی کرتی پیا بندے واسطے جی میں آج وکیل بندے جج دے سامنے جناب اپنے گلا رکھ دے انہاں نہ باتاں کر دے اے صورت وکیل ہو جائے گی میرا اللہ جج ہوئے گا میرا اللہ فیصلہ کرے گا ڈائریکٹ رب دے کول پہنچ جائے گی آکے گی اللہ بندہ بڑا مصروف بندہ بڑا مغروف بندہ بڑا جناب کما دور مشغول اللہ بندہ ٹائم کڑ کے مینو پڑھدا رہے اللہ میں تیری کلام ہو کے بندے دے بارے جھگڑا کر دی پیا اللہ کہے گا ہے میری صورت میں تیرے جھگڑے نو قبول کر دیتا ہے آکے گی اللہ اس بندے نو جنت وچ داخل کر دے اللہ کہے گا لے میری صورت میری کلام ہے تیری سفارش مان کے میں جنت میں بندے نو جنت وچ داخل کر دیتا ہے کہ نہیں رستے مزیدار رستے ہیں سکون آ رہے ماشاءاللہ نواں سال آیا تو نوے رستے لے لو کنے رستے ہو گئے اور سورت ملک دی تلاوت کر لو کل اگر سفارش کروانی نے کھڑی ہو جائے گی رب سامنے جھگڑا کرے گی اللہ نال اللہ اس بندے نو جنت داخل کر دے اللہ جھگڑا قبول کر کے بندے نو جنت وچ داخل کر دے ہاں ہاں ایک اور رستہ نہ دیوا تسی آکھو گے سورت ملک ہے 30 ایتیں اے بھی اوکھی ہو جائے گی اور آسانیاں تینوں نہ دے دیواں اور سوکھی گل نہ کہہ دیواں پھر میں حدیث سنانا چاہنا قرأ قل هو الله أحد حتى يختمها 10 مرات بنى الله له قصرا في الجنة تسی آکھو گے قاری صاحب تیتا کی میں پڑھئے لو اس تو بھی سوکا تینوں پیکا جا گیا ہے اس تو بھی سوکی رب نے آفر دے دیتی ہے اس تو بھی سوکی نبی نے حدیث کر دیتی ہے اس تو بھی سوکی نبی نے بات کر دیتی ہے جیڑا بندہ 10 مرتبہ سورت اخلاص یعنی قل هو اللہ احد ایندی مکمل تلاوت کر لے گا میرا اللہ اس بندے واسطے جنت چک محل تیار کر دے گا دو باری پڑھنی ہے کل اللہ دو اے مکمل صورت ہوں اندر کتنا ٹائم لگے گا آئے دیکھو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کتنا ٹائم لگے منٹ بھی نہیں لگا 30 سیکنڈ بھی نہیں لگ گئے اندی 10 باری تو تلاوت کر لیں گا
عربی دے اندر دو لفظ استعمال ہوندے نے ایک لفظ بیت بیت ہوندا ہے گھر یعنی نکا موٹا گھر اج میں اپنے نکے نکے گھر ہوندے نے اینو بیت آندے نے جنہاں نال چار پانچ کمرے ہون تے برانڈا ہوے تے کچن ہوے تے جناب گھر بن گئے اینو بیت آندے نے اللہ دا میں گھر نہیں دینا قصر فل جلا قصر آندے نے محل نو جویں بادشاہاں دے محلات ہوندے نے بادشاہاں دے محل ہوندے نے اللہ دے اس بندے نو 10 واری سورۃ اخلاص دی تلاوت کیتی ہے میں بندے دا جنت وچ ایک محل تیار کر دیواں گا اور وہ محل ہن ایک علم ہے کہ محل وچ کتنے کمرے ہونے علم ہوندا محل وچ کتنے کمرے ایک کمرہ 60 کلومیٹر دی گڑائی وچ ہوئے گا 60 کلومیٹر دا ایک کمرہ ہے آج دنیا واسطے لڑدے پھر دے ہو برا دا دشمن ہو گیا ہے باپ بیٹے دا دشمن ہو گیا ہے بیٹا باپ دا دشمن ہو گیا ہے قلعے پیچھے جائیداد پیچھے زمیناں پیچھے مربیاں پیچھے نا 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 اینا کام نہیں تینوں دے بن گئے اور ویکھ اگر جنت وچ محل لینا چاہنا ہے لڑائی کرنی ہے تو جنت واسطے کر لے نراض ہونے تو جنت واسطے ہو لے ہاں کوئی بھی کام کرنا ہے جنت واسطے کر لے دنیا دے کے ٹکڑے واسطے بندوق اٹھا لے کل اللہ بھی تلاوت کر لے میرا اللہ جنت وچ محل تیار کر دے گا لینا چاہتے ہو محل کم ملکہ میں پڑھ لکھ کرو اور خوشخبری دے وہاں ساریاں صحیح حدیثاں آئی بھی کمال دی حدیث ہے میں پڑھی نہ جدان میرا دل ٹھار گیا سبحان اللہ پڑھو ذہن بڑا لے کے آیا ہونا لیکن تھوڑا جے ابتدائیہ لمحہ کر دینا کہ بندے تشریف لے میں ٹائم نہ تھوڑی تشریف لے کرو بڑا قیمتی عنوان اور قیمتی موضوعات ہوندن جمعے جیڑا بندہ وضو کر لوے ہن وضو کدوں ہوندا ہے نماز دے وقت جیڑا بندہ وضو کر لوے وضو کرن تو بعد اے دعا پڑھ لوے اشہد ان لا الہ الا اللہ ساری دعا جڑا بندہ پڑھ لے گا عمومی طور تے سارے انو دعا ہوندی ہے جڑا بندہ دعا پڑھ لے گا ہاں ایک بندہ غلطی کر دے میں عمومی طور تے ویکھ کے انگلی نو اٹھا کے دعا پڑھ دے نے نہ کسی حدیث تو ثابت نہیں ہے کہ انگلی اٹھا کے جناب دعا پڑھنی ہے وضو تو بعد ایک کام نہیں کرنا صرف دعا پڑھ لینی ہے جڑی وضو تو بعد دی دعا ہوندی ہے اے فضیلت بلا کی ہوئے گی جڑا بندہ اچھا طریقے نال وضو کرے بعد وچ دعا پڑھ لے میرا اللہ اس بندے واسطے جنت دے 8 دروازے نو کھول دیندا ہے جنت دے 8 دروازے اللہ کھول چھڈے وہ بندہ کیڈا قسمت والا ہوندا ہے یار میں نا اج وزیر اعلیٰ کھول گیا تو ان نے میرے استقبال سارے دروازے ہی کھول دیتے نے تو دے جنت دے دروازے کھلتے پے نے ہونا تو ایک دروازے چ داخل ہے یہ تیرا پروٹوکول ہے تے وضو کدوں ہوندا ہے کدوں نماز اللہ امال نو پھیر گئے امال نو بدل گئے امال نو لیا گئے اخیر نماز دا کر دیندا نمازی بن جاؤ پکے نمازی بن جاؤ سونے نمازی بن جاؤ اللہ نمازی بن جاؤ رب تینوں فضیلتاں دے گا اور تینوں درجات دے گا ہائے پیارے بھائیو ہر نماز تو بعد بندہ وضو کرے 5 ٹائم جنت دے دروازے سارے تیرے واسطے میرا رب کھول دے تے کی فضیلت ہوئے گی کتنے رستے ہو گئے کتنے ہو گئے 6 ہو گئے 6 رستے ہو گئے 7واں رستہ دیواں کل اور گلاں ہی نہیں سنانیاں ہی نبی دی حدیث ہے ہائے ایک اور رستہ دیواں ایک میرے نبی دا یار جن دا نام ابو ذر غفاری رضی اللہ تعالی آدھنے اوسانی خلیلی
سونے میرے خلیل یعنی میرے دوست یعنی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے مینوں آکھیا اے ابو ذر جڑا بندہ اگر جنت دے خزانے جو کوئی خزانہ لینا چاہنا ہے کیڑے خزانے جنت دے خزانے جو اگر کوئی خزانہ لینا چاہنا ہے کی بڑے اگر لا حول ولا قوت الا باللہ جڑا بندہ کثرت نال اس کلمے دی اور ذکر کرتا رہندا ہے میرا اللہ انہوں جنت دے خزانے جو خزانہ دے دیندا ہے دنیا دا خزانہ ہے کی بندہ گھپلے ماردا ہے دنیا دے خزانے لمن واسطے بندوقاں چاندن کے نہیں قتل کر دین کے نہیں تے جنت دا خزانہ کنے لینا ہے ہارا بندہ دا دل ہے کہ منو خزانے میرا جاوے دنیا خزانے یعنی سونا تلاش کرن واسطے سمندران دی گہرائیاں چلی گئی ہے خزانے حاصل کرن واسطے پہاڑ کھودے گئے نے جنتی خزانہ کنے لینا ہے مشکل ہی نہیں ہے اوکا ہی نہیں ہے کثرت نال لا حول ولا قوت الا باللہ پڑھ لے میرا اللہ تینوں جنت دے خزانے جو خزانہ دے دے گا کنے رستے ہو گئے 7 رستے تے 8واں رستہ بھی دسا ہر بندہ بازار چ داخل ہوندا ہے نا گھروں نکلنا ہے بازار چ مسیتوں نکلنا ہے بازار چ شہروں نکلنا ہے بازار چ جتھوں بھی کدے جانا ہے بازار چ آنا ہی پوندا ہے نا پتہ نہیں دن چ بندہ کتنی باری بازار چ آندا ہے کمال دی حدیث حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے حضرت علامہ البانی نے اس روایت کو حسن قرار دیتا ہے فرماندہ نے کہ جڑا بندہ بازار چ داخل ہو جائے اور بازار چ داخل ہون تو بعد دعا پڑھ لے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وهو حی لا يموت بیدک الخیر انک علی کل شیء قدیر میرے نبی نے فرمایا جیڑا بندہ بازار چ داخل ہو جاوے اے دعا پڑھ لے 4 لینا دی دعا 4 لینا دی بڑے بڑے اوکھے کام کرنے ہیں تے بڑیاں بڑیاں اوکھیاں چیزاں بھی یاد کر لینے ہیں اے 4 لینا دی دعا پڑھ لو میرا اللہ اس بندے دا نام مال دے اندر 10 لاکھ نیکی لکھ دے گا کنی نیکی 2 لاکھ نیکی بندے نو ملے گی دعا پڑھی ایتھے بس نہیں سبحان اللہ پڑھو ایتھے بس نہیں ہے یہ دعا بندے نے پڑھی ہے میرا اللہ دے نام مال دے اندر 10 لاکھ گناہاں نو معاف کر دیندا ہے 2 لاکھ نیکی تے 2 لاکھ گناہ معاف تے ایک اور انعام ہے جو سبحان اللہ پڑھے تا اللہ ایک اور انعام دے گا کہ میرا اللہ تیرا واسطے جنت ایک گھر بھی تیار کر دے گا انہیں کیڑا جوان ہے اے دعا نو یاد کر لوے تے جدو بازار چوے داخل کرے بڑا ہاتھ کھڑا کرے کھا جوان جیڑا دعا یاد کرے گا قاری صاحب کو یاد کرو دعا مینو کال کر کے بھامیں دعا یاد کرو لازمی ملزوم 10 لاکھ نیکیاں 10 لاکھ گناہ معاف تے ایک گھر جنت چ بننا کام ایک وہ مشہور ہے نا مثال تیر ایک تے شکار 2 تیر ایک نے تے شکار 3 ہے کمال نہیں ہو گئی اوے آجا آجا حدیث پڑھ لے قرآن پڑھ لے نبی دے نڑ لگ جاؤ نبی دے نڑ لگ جاؤ نبی نو پیر مان لے نبی نو رہبر مان لے نبی نو مرشد مان لے نبی نو اللہ مان لے نبی دے نال محبت کر لے نبی کو ایسی ایسیاں چیزاں مل گیا کہ تیری زندگی دنگ رہ جائے گی یہ سبحان اللہ پڑھے تو کچھ ہور دسوں
إلا ما تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا. میرا اللہ فرما رہا ہے اگے او پھول تیرے سامنے رکھن جڑے میرے نبی دی زبان چکی رہنے اگے فرمان مصطفیٰ رکھے ہے ہن کلام خدا سن لو. میرا رب فرما رہا جڑا بندہ توبہ کر لوے اپنے گناہاں دی معافی منگ لوے او اللہ دی طرف رجوع کر لوے معافی رب دے کولوں مانگ لوے اللہ دا میں انعام کی دیواں گا. پوری زندگی بندے نے غلطیاں کیتیاں پوری زندگی بندے نے گناہ کیتے پوری زندگی بندے نے غلطیاں کیتیاں 90 سال عمر ہو گئی ہے پتہ نہیں کدوں جان نکل جانی ہے موت تو پہلے اس بندے نے کہ اللہ بڑا گنہگار بندہ اللہ بڑا سیاکار بندہ اللہ بڑیاں غلطیاں کرن والا اللہ مینوں معاف کر دے. اللہ کہے گا میرے فرشتے ہو اس بندے دے گناہ ہی نہیں معاف کرنے بلکہ جتنے گناہ کیتے نے انہاں نوں نیکیاں دے اندر بدل کے تے جنت وچ داخل کر دیو. پتہ نہیں 90 سال کنے گناہ کیتے اللہ آندا توبہ کر کے تا ویکھ دل نہ خوش کرا مٹھنا جا. نادان بندیا ایویں نہیں کریندا نادان بندیا ایویں نہیں کریندا غیراں دے در تے سر نہیں جھکیندا نادان بندیا ایویں نہیں کریندا غیراں دے در تے سر نہیں جھکیندا نادان بندیا ایویں نہیں کریندا غیراں دے در تے سر نہیں جھکیندا او مک گئی حیاتی رب نہ منائی مک گئی حیاتی رب نہ منائی ہرس و ہوس وچ زندگی گوائی ہرس و ہوس وچ زندگی گوائی اے دنیا فانی دل نہیں لویندا نادان بندیا ایویں نہیں کریندا غیراں دے در تے سر نہیں جھکیندا نادان بندیا. رب کولو معافی مانگ لے اللہ کہے گا بندے دے گناہ معاف ہی نہیں کردا بلکہ انہاں نوں نیکیاں دے اندر میں تبدیل کر چھڑنا. اللہ کھڑو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب